بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے
اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیل سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، احسن القصص جو احباب دے سامنے بہترین قصہ گوشو گزار ہو رہے ہیں، گزشتہ خطبہ جمعۃ المبارک دی اندر بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی کہ حضرت یوسف علیہ السلام پائیاں نے باپ دی گود چو نکال کے ظلم و ستم دا نشانہ بنایا اور حضرت یوسف علیہ السلام نو کھو دے اندر اندے کھو دے اندر سٹ دیتا جدا پانی کھارا سی۔ جس دا پانی کھارا سی اس کھو دے اندر سٹ دیتا۔ جدوں حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹیا نا تے بعد دے اندر بھائی آپس دے اندر گفتگو کر دے نے بھی یار اے دے واسطے کو پانی دا بھی انتظام کر دیو نہ تے وچ پیاسا مر جائے گا، پانی تے کھارا ہے۔ پھر کچھ احباب نے پشیمانی دا اظہار کیتا بھی یار جڑی تساں صلاح کیتی سی بھی کوئی لنگ دا مسافر انہوں لے جائے گا کڈ کے، ایدہ پانی کھارا ہے وہ مسافر آئے گا کیویں؟ انہوں نے تے پتہ ہے دا پانی پین دے قابل ہی نہیں، تساں ظلم کیتا ہے، زیادتی کیتی۔ خیر اللہ رب العزت نے حضرت یوسف علیہ السلام نو بچانا چاہیا۔ اللہ رب العزت نے اس کھارے کھو دے پانی نو مٹھیاں کر دیتا۔ دن گزر رہے نے، اس صبح ہوندے نے، شام ہوندے نے، حضرت یوسف علیہ السلام دے بھائی آواز دیندے نے، حضرت یوسف علیہ السلام دا حال احوال پوچھ دے نے مگر باپ نو نہیں دس رہے۔ اللہ رب العزت فرماندے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَعَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ، جدو انہاں نے رل کے صلاح مشورہ کر کے ساریاں نے یوسف نو کھو اندر سٹ دیتا۔ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا، اساں پھر حقیقت کھولی یوسف دے سامنے وہی کر کے یوسف پریشان نہ ہوئی، انہوں نے نہیں پتا اساں تیرے نال کی کرنا ہے۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَجَاءُوا آبَاءَهُمْ عشاءً یبکون، شام ہو گئی، حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سوڑ دیتا نے، کرتا حضرت یوسف علیہ السلام دا اتار کے ایک بکرا لے کے جانور لے کے انہوں ذبح کیتا ہے، او دے خون وچ رنگین کیتا ہے۔ تے شام ہوئی اندھیرے دی اندر روندے ہوئے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے اللہ کی نام دی طرف رخ کر دینے۔ اللہ دا قرآن بولے وَجَاءُوا آبَاءَهُمْ عشاءً یبکون، روندے ہوئے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے آ رہے نے۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او میرے بیٹے او رون دی وجہ کیے، روندے کیوں ہو، پریشان کیوں ہو؟ کہندے نے قالو یا آبانا، قالو یا آبانا انا ذہبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فأکلہ الذئب وما انت بمؤمن لنا وما انت بمؤمن لنا ولو كنا صادقین۔
حضرت یعقوب علیہ السلام دے بیٹے کہنے لگے ابو جی یا ابانا انا ذہبنا نستبق وترکنا یوسف عند متاعنا، ابو جی اسی ایک دوسرے نالوں اگے نکل دے دوڑ دے ایک دوجے تو اگے نکل جانے تے یوسف نو اسی اپنے ساز و سامان کول بٹھا دینے اللہ اکبر فاکلہ الذئب، انی دیر نو ایک بھیڑیا آندا ہے جڑا یوسف نو کھا جاندا ہے، وما انت بمؤمن لنا، ابو جی سانو پتہ ہے سی جننے مرضی سچ بولیے تساں ساڈی گل تے یقین کرنا، تساں ساڈی گل تے یقین نہیں کرنا، اسی جنہ مرضی سچ بولیے۔ اللہ اکبر، اللہ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے پترو ذرا مینوں دسو تے صحیح نا، مینوں دکھاؤ تے صحیح، مینوں دلیل تے پیش کرو کہ میں میرے یوسف دے نال بیتیاں نے۔ حضرت یعقوب علیہ السلام نے جس وقت مطالبہ کیتا ہے، اللہ اکبر، اللہ رب العزت دا قرآن بولے وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سولت لكم انفسكم امرا فصبر جميل والله المستعان على ما تصفون۔ حضرت یعقوب علیہ السلام دے سامنے جو کرتا کٹھا کیتا سامنے سٹ دیندے نے، حضرت یعقوب علیہ السلام نے انج کر کے اس کرتے نو کھولیا نا، فرمایا میں ویکھاں تے صحیح کتھے کتھے میرے یوسف نو بھیڑیے نے جناب چاک مارے نے، کہ میں میرے یوسف نو اس نے کھا لے ہے۔ جدو حضرت یعقوب علیہ السلام نے جو کرتا کھولیا نا یوسف علیہ السلام دا، اللہ اکبر، اللہ تے کرتا بالکل ٹھیک ٹھاک ہے، او دے اوپر صرف زخون لگیا ہوئے۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے تسی کہو بگہاڑا کھادا تے یوسف بدر منیرا، اکرتا کی میں سلامت ریا تے کیوں نہ ہو گیا لیرا، او بگہاڑ تو ساڑے نالوں تے نکلے عجب نیارا، کرتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا، چھک چھک بدن یوسف دا جس نے توڑے جوڑ تمامی، کرتے دا کس کارن جاتا تے اس نے شان گرامی۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے پترو اے تسی اپنے کولوں گھڑ کے مفروضہ لے آئے ہو، میرے یوسف تے کیڑا ظلم کما آئے ہو، کیڑا ظلم میرے یوسف تے کار آئے ہو۔ اللہ اکبر، اللہ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے چلو یوسف نو تلاش کرن واسطے چلیے، روح المعانی والا لکھ دے پورا کنان تر پیندے حضرت یوسف علیہ السلام نو تلاش کرن واسطے۔ اللہ اکبر، غور کری سونے توجہ کری نا، ایتھے ایک بات پیش کیتی جاندی
جاندی ہے۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام چل دے ایک بگیاڑ نو ملے، ایک بھیڑیے نو ملے، انہوں پوچھ دے بھی تو میرا یوسف کھادا ہے؟ اللہ اکبر، اللہ نے ساری گل پوچھی نہ، کہن لگا جی میرا آودا ویر گم ہویا ہے، میں تے انہوں لبدا پھرنا وا۔ اللہ اکبر، ایتھے نبیاں دی اولاد تے او جھوٹ بولی جا رہی ہے۔ اللہ اکبر، اللہ حضرت یعقوب علیہ السلام دے نال اے جناب دا مکالمہ ہے، اور ایتھوں ایک بات کڈی لوگاں نے جدا سر پیر ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ جی بھگیاڑ نے کی آکھیا میں 14ویں صدی دے مولویاں چوں ہاں جے میں تہاڈا یوسف کھادا ہے، جے میں تہاڈا یوسف کھادا ہے۔ اللہ اکبر، جب کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر اس صدی دی اندر کبار علماء دی عظمت اور شان ایک علیحدہ ٹاپک غور کرنا، توجہ کرنا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ حضرت یعقوب علیہ السلام نے اللہ اکبر حضرت یوسف نو تلاش کر دے پھر دینے، مگر یوسف نظر نہیں آ رہا۔ اللہ اکبر، اللہ آوازاں دے رہے نہیں نہ یوسف نہ یوسف۔ حضرت یوسف علیہ السلام اننے قریب نے کہ آواز نبی یعقوب دی سن لیں دے، آواز مار دے تے نبی یعقوب سن لیں دے، مگر او دے کولوں سنی نہیں جا رہی، انہوں سنائی نہیں جا رہی۔ کیوں؟ آسمانہ والے رب دیاں طاقتاں درمیان اندر آ گئیاں نے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللہ اکبر، اللہ غور کریو سونیا، توجہ کری نہ، دن گزر رہنے، ایام گزر رہنے۔ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے روز آندے نے، آ کے کنویں تے بہ جاندے نے۔ اللہ اکبر، ایک دن لنگ دے ٹپ دے آئے نے۔ اللہ اکبر، اللہ تے حضرت یعقوب علیہ السلام دی اولاد نے کی ویکھیا کہ جناب یوسف علیہ السلام کھو اندر کوئی نہیں۔ اللہ رب العزت دا قرآن نقشہ بیان کر رہے ہے، فرمایا وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَىٰ دَلْوَىٰ قَالَ يَا بُشْرَىٰ هَٰذَا غُلَامٌ وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ۔ حضرت یعقوب علیہ السلام دے ویر جڑے یوسف علیہ السلام دے ویر آس پاس پھر دے پہنے، ایک قافلے والے آئے نے، انہاں نے ویکھیا کہ او چڑیاں تے پرندے نظر آندے نے، ایتھے کو مٹھے کھو دا پانی ہوئے گا۔ اللہ اکبر، اللہ مٹھے پانی دا کنواں ہوئے گا۔ حضرت یعقوب علیہ السلام دی اولاد بھی آس پاس پھر دی پئی ہے۔ اللہ اکبر، انہاں نے کھو دے اندر ڈول سٹے ہے پانی لین واسطے۔ اللہ فرماندے نے بہ جا میرے آ یوسف اس ڈول دے اندر تے باہر آ جاؤ۔ حضرت یوسف علیہ السلام اس ڈول دے اندر بیٹھے تے باہر آ گئے۔ جدو باہر آئے نا تے اس رسی کھچن والے نے ویکھیا کہ میں تے پانی لین واسطے ڈول سٹیا سی، دے وچوں ایک بچہ نظر آیا ہے، کہندا قال یا بشرا ھذا غلام۔ اوے قافلے والے خوشخبری، اوے بشارت جے، اے سانو ایک بچہ ملے ہے، ھذا غلام، ایک بچہ مل گیا سانو۔ اللہ دا قرآن کہندا ہے وَاسَرُّوهُ بِضَاعَةً، انہاں نے قیمتی پونجی سمجھ کے چھپا لے ہے۔ واللہ علیم بما یعملون،
اللہ تے نا دی ہر چیز تو واقف ہے۔ اللہ اکبر، ادھر جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے یوسف علیہ السلام دے ویر بھی چکر مار دے آئے تے قافلے والیاں دے سرے ہو گئے، کہنے لگے ساڈا نسیا ہویا غلام تے ساڈا نسیا ہویا نوکر سی جڑا اس کھو اندر سی تساں کڈ لیا نو ساڈے حوالے کر دیو۔ اللہ اکبر، لائے قافلے دا اس جناب جڑا گروپ جا رہے ہیں، اللہ اکبر دا سردار او دا نام مالک بن زارے۔ اللہ اکبر، اللہ جس وقت انہیں گل سنی نا کہنے لگا تسی کہندے او ساڈا غلام ہے، او دی شکل غلامہ والی نہیں لگ دی، او تے کسے بادشاہ دا بیٹا ہے۔ اور واقعہ اس دور اندر نبی یعقوب نالو وڈی بادشاہت کی دے کول ہوئے گی۔ اللہ اکبر، اللہ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے کہنے لگے جی سانو اس گل نال غرض نہیں، او جیو جی ابھی یہ خیر ہے ساڈا غلام ہے، اللہ اکبر اللہ انہوں ساڈے حوالے کر دیو۔ کہنے لگا میں حوالے نہیں کرنا، کہنے لگے تسی ساڈے کولو بچ کے کیویں جاؤ گے؟ جناب گل تکرار تے آ گئی، بحث مباحثے تے آ گئی، آپس اندر صلاح کر دینے آندے نے یار انہوں لے کے کی کرنا جے، انہوں ابا لے کے کی کرنا ہے؟ جڑا اپنا مقصد ہے ایک کنان چو جائے انہوں جان دے ہو، پھر کی کریے؟ کہنے لگے انج کرو ان کو غلام تے ساڈا یہ پر اسی بیچنا چاہنے ہیں، اسی انہوں اپنے نال نہیں لے کے جانا، اسی تے اگے بڑے تانگ آئیں دے کولو دیاں شرارتاں کولو، اللہ اکبر اسی انہوں بیچنا چاہنے ہیں، انہوں لے جاؤ۔ اللہ رب العزت دا قرآن بولے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ، چند کھوٹے ہوئے سکے لے کر کے آخر صاحب زادیں آتائی تے مالک عرض سناندا، اصل پوچھو تام میں تھی اس دا مل نہ دیتا جاندا، تھوڑیاں دیر ماں مجلس اندر تے مالک کڈ وکھاوے، ناقص کھوٹا مال تمامی تے بن مسعود بتاوے، وی درمان دی کرن روایت تے بازے کین 18، 4.5 روپیوں تھی ور تے ویکھ اللہ دیاں کاراں۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام نو چند کھوٹے سکے لے کر کے اللہ اکبر وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے چند کھوٹیاں سکاں تے در میں لے کر کے بیچ دیندے نے۔ اللہ اکبر، لا غور کریوں سونے ویرا توجہ کرین، جدو حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے وہ سکے لے لے کہنے لگے بھائی قافلے والے ساڈی ایک گل سن، اے بندہ بڑا چلا کے، اے بندہ بڑا داباز ہے، اسی دیاں شرارتاں تے خباثاں تو بڑے تنگ، اللہ اکبر لگا لے وے سودا سا تیرے نال کر لے ہے، تینوں گل سدھی دس دینے ہاں، اے بندہ نس جاندائی دوڑ جاندائی تے لہذا اینو رسیاں بال ہے، اینو بن جوڑ لے، پھر سانو نہ آکھی کہ بندہ کدھر نکل گیا ہے۔ اللہ اکبر، اللہ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے یوسف سامنے کھڑا ہے تے ویرہ نے اپنے ویر دے پیرہ اندر بیڑیاں پہنوا دیتی نے، ہتھاں اندر ہتھ کڑیاں پوا دیتی نے، سنگلان دے نال بن جوڑ دیتا ہے میرے یوسف نو تے سواری
تے سوار کر لیندے نے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے مالک یار جے مینوں چند لمحے دیویں تے میں انہاں نال کوئی گل تے کر لواں۔ مالک کہن لگا جی میرے والوں اجازت نے۔ حضرت یوسف علیہ السلام انہاں دے قریب ہوندے نے، اے پراں پراں کردے نے۔ اللہ اکبر۔ حضرت یوسف فرماندے نے او ویرو ابے نو کیو جیاں قسماں دے کے آئے سو، ابے تے کیو جیاں گزر رہیاں ہون گیاں، اے جا تسی جان دے ہو جا ابو جان دے، مینوں تے کوئی نہیں پتا۔ چلو خیر تسی انج کرو گھر جایا جے تے میریاں بھابیاں نو میرا سلام آکھیا جے، گھر جایا جے میری بہن زینب روندی ہوئے گی اندے نال محبت کریا جے، یار گھر جایا جے میرا چھوٹا جے ویر بنیامین مینوں اڈیکدا ہوئے گا، میرے بنیامین نال پیار کریا جے محبت کریا جے، جے ہو سکے تے میرے ابو نو میرا سلام کہہ دیا جے۔ کہنے لگے یوسف کچھ بھی نہیں ہونا۔ حضرت یوسف علیہ السلام دکھاں بھرے الفاظ اندر بولے، فرماندے نے تساں گھراں وچ خوشیاں ہوسن تے اساں نصیب جدائیاں، اوے رل کے رہن نصیباں والے، اوے نال پیارے بھائیاں، اوے سر چومے کدی گل نل لاوے تے دیندا نیک دعائی، اے دربار یعقوب نبی دا آباد رکھے رب سائیں، اوے نہ دے وے رب دوئی جہانی تے دکھ عذاب تو سانو، اوے بھاویں ہور زیادہ اس تھی اوے ملے عذاب آسانو، اوے کہنے سننے والے آتائیں تے کچھ نہیں معلوم حالا، پوچھ جدائیاں والیاں کولو تے مزہ جدائی والا۔ حضرت یعقوب علیہ السلام دے بیٹے پرے پرے پہ کر دینے۔ حضرت یوسف فرماندے نے چنگا ویرو اللہ دیاں سپرداں اللہ دے حوالے، ان پتہ نہیں زندگی اندر دوبارہ ملاقات ہوئے گی یا نہیں ہوئے گی۔ اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام نو سواری تے سوار کر لے، مالک بن زار لے کر کے سواری حضرت یوسف علیہ السلام دی تے اگے تر پیندے نے۔ اللہ اکبر۔ اللہ پیچھے ایک بندے دی ڈیوٹی لا دیتی ہے، تو حضرت یوسف علیہ السلام دی سواری تے آنے۔ غور کریوں سونیاں توجہ کرینا، جدو حضرت یعقوب علیہ السلام دے بیٹے واپس چلے جاندے نے، مالک بن زار حضرت یوسف علیہ السلام نو لے کر کے اللہ اکبر لاتی انج کنانوں باہر نکلے نا، تے کنان تو فرلانگ یا 2 فرلانگ دے فاصلے تے کنان دا قبرستان ہے، جدے وچ حضرت یوسف علیہ السلام دی امی دی قبر ہے۔ جدو حضرت یعقوب علیہ السلام دا بیٹا حضرت یوسف علیہ السلام اس قافلے دے نال سوار نے تے کنان چو گزر دے پہنے، تے دل اندر خیال آیا پتہ نہیں دوبارہ امی دی قبر تے آنا بھی نصیب ہوئے گا کہ نہیں، چلو جان دیوار اپنی امی دی قبر دی زیارت ہی کر لواں۔ او جس رالے کر یوسف تائی تے ہوئے سوداگر راہی، تربت پاک یوسف دی ماں دی اس رستے تے آئی، اور ڈٹھی قبر مائی دی یوسف تے آہیں نکل گئیں، یا مائی ہن تینو مینو
تے لمیاں وتھاں پئیاں رنا قبر کلاوے لے کے تے چھم چھم ہنجو آئیاں نال نصیب زیارت والوں تے لگیاں ہون جدائیاں کہہ لگا ماں اگے تے ابو دے نال صبح نہیں تے شام تیری قبر دی زیارت لیا جایا کردا سا ہن تے لمے پینڈے تے لمیاں وچھاں پہ رہیاں نے پتہ نہیں دوبارہ تیری قبر تے آنا بھی نصیب ہوئے گا کہ نہیں اللہ اکبر اللہ پڑھ فاتحہ رو پاک اس دینوں تے رو رو درد سناندا اج یتیم تو ساڈا قیدی ہو کر جاندا اللہ اکبر حضرت یوسف علیہ السلام قبر دے اوپر چمٹے ہوئے نے تے روئی جاندے نے اللہ اکبر اللہ ادھروں جیڑے بندے دی ڈیوٹی لائی سی مالک نے تو یوسف دے اوپر پیرا دینا کتے نس نہ جائے انہیں ویکھیا نہ سواری خالی ہے کہن لگا نس گیا جے دوڑ گیا جے اللہ اکبر اللہ تلاش کرن لگ پیندے نے ویندیاں حضرت یوسف علیہ السلام نے ایک قبر دے اوپر چمٹیاں ویکھیا انج قبر نو جبھی پائی ہوئی حضرت یوسف علیہ السلام نے تے اکھاں چو ترے پترے پانسو جاری نے اما آج تیرا پتر قیدی ہو کے جا رہے آئی آج تیرا پتر ویکھنا رل جمعیاں نے اج نو غلام تے اسیر بنا دیتا ہے اکھاں دے وچوں آنسو جاری نے اللہ اکبر اللہ درو ملی نامی آدمی جڑا اس قافلے دے اندر حضرت یوسف تے مامور ہے ایدیاں نظرہ پئیاں تے حضرت یوسف دے چہرے تے زوردار تھپڑ مار دے جدو تماچا مار دے حضرت یوسف علیہ السلام دے لباں چو تھوڑے جے الفاظ نکلے اللہ سونیا جرم بھی کوئی نہیں ہے اللہ قصور بھی کوئی نہیں ہے اللہ غلطی تے خطا بھی کوئی نہیں ہے پھر سزاواں کا دیاں مل رہی نے اللہ اکبر بس اچانک ویندیاں روح المانی والا لکھ دے جناب آسمان دے اوپر ایک جھکڑ برآمد ہوئے ہر چیز زمین و آسمان ایک جیسے ہو گئے نے اتنی تیز ہوا تے آندھی چل پیندی ہے مالک بن زار بڑا سیانا بندہ سی کہن لگا ایو جے حالات دو بندے نے جدو کسے مظلوم دے نال ظلم تے زیادتی ہو جاوے اللہ اکبر کسے نال ظلم تے نہیں جے کیتا اے ملیک کہن لگا جی میں اس بچے دے چہرے تے تھپڑ مارے ہے او دے لب ہلے نے تے نال ہی جناب آسمانہ تو اے فضا تے ہوا برآمد ہو گئی ہے حضرت یوسف علیہ السلام کو لوندے تے آکے کہن لگا بچے اللہ دی رضا لی معاف کر دے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نے معاف کیتے عرشاں والے رب نے فوری ماحول درست کر دیتے نے دن گزر رہے ایام گزر رہے نے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام غور کریوں سونے توجہ کرینا اللہ اکبر حضرت یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام دے بالکل قریب نے قبرستان کو گھراں کو لو انہیں دور نہیں ہویا کر دے اللہ اکبر اللہ مگر حضرت یعقوب علیہ السلام نو یوسف دے حال دا پتہ نہیں یوسف نو یعقوب دے حال دا پتہ نہیں اے پردے کنے پا چھڑے نے اللہ اکبر لا ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ اللہ اکبر غور کری سونے توجہ کرینا ان حضرت یوسف علیہ السلام نو نالے اللہ اکبر تے مصر دیاں سرحداں دی طرف تر پے نے
اللہ اکبر حضرت یوسف علیہ السلام غور کریو سونے امیرا توجہ کرینا جس وقت حضرت یوسف علیہ السلام نو لے کر کے مصر دے قریب پہنچے نا کہنے لگے اپنے اپنے منہ دھو لو اپنے آپ نو جناب اچھے لباس زیبتن کر لو جدو حضرت یوسف علیہ السلام نے اپنا چہرہ دھوتے پہ لباس پہنے ہیں اللہ اکبر ویسے بھی اللہ نے زمانے دا حسین یوسف بنایا ہے اللہ اکبر اللہ پہ حضرت یوسف علیہ السلام دے حسن نو ویکھ کر کے مالک اللہ اکبر اللہ بڑا ہی خوش ہو رہے ہیں بڑی رقم ملے گی اس بچے نو بیچاں گا اللہ اکبر بابا جی اب دستار کہندے نے اللہ اکبر اللہ اے مالک بھی اس جناب زمیندار دی طرح اللہ اکبر اللہ جڑا زمیندار حل واریا سی حل واندے انو ہیریاں بھی ایک لال جواہراں دی تھیلی مل پئی اللہ اکبر اللہ انہیں ویکھیا کہ میری فصل دے جناب جڑا میں بی پانا ہے نا لوا کے اللہ اکبر اللہ انو پرندے کانچڑیاں توتے لالیاں چگ لینگے اللہ انہیں تھیلی جیب چے پا لئیے چھٹا دے دیتا ہے چھٹا دین تو بعد ہاتھ اندر گلیل پکڑ لئیے تو جیب دے وچو جناب ایک پتھر کڑ دے تے گلیل دے نال جانوران نشانہ بنا رہے ہیں اللہ اکبر اللہ وہ سارے ایویں ہی گلیل چ پا کے اڑا دیتے نا ایک جدو لے گئے آخری پتھر رہ گیا اللہ اکبر لے کے کولوں دی نہیں ایک سنیاسی گزریا صداگر گزریا جنہوں انہاں دا پتا سی اللہ اکبر اللہ کہنے لگا اے ہاتھ چے کی پڑی بیٹھے کہنے لگا تا پتھر ہے کہنے لگا تینوں اے دی ایسیت دا پتا نہیں اے ایک ہیرا تے جواہر ہے تو اے دی قدر نو کی جان ہے کہنے لگا اے دے اے ہو جائے کئی میں اپنی اس زمین اندر سٹ دیتے نے کہ جناب گلیل دے نال جانوراں دا شکار کر دیاں فرمان لگے جویں اس جٹ زمیندار نو انہاں ہیریاں دی قدر دا پتہ نہیں ایویں اس مالک نو یوسف دی قدر دا پتہ نہیں اللہ اکبر غور کرنا میرا توجہ کرنا پہنچے مصر دے اندر اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ اکبر فرمایا وقال الذی اشتراه من مصر لامراته اکرمی مثواه عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون حضرت یوسف علیہ السلام انج منڈی لگی ہوئی ہے اج تے جانوراں دیاں منڈیاں لگ دیاں نے ادو انساناں دیاں منڈیاں لگیا کر دیاں سن اللہ اکبر اللہ انج منڈی لگی ہوئی ہے اللہ اکبر اللہ بڑے بڑے غلام نے بڑے بڑے بردے آئے ہوئے نے تے بردہ فروش انہاں دی بولی پہلاندے نے اللہ اکبر لے درو میرے یوسف نو بھی انج لے آکے سامنے بٹھا دیتا جاندہ ہے اللہ اکبر اللہ کوئی ریٹ لا رہے ہے کوئی ریٹ لگا رہے ہے اللہ اکبر نہ خریداراں دے اندر ایک بی بی سوتر دی اٹی بھی چوک کے پھر دیئے کسے نے پوچھیا بی بی ایتھے تے بڑے بڑے صداگران دی بات سوئی پئی ہے تو اٹی کی میں چکی پھرنی ہے کہنے لگی پتا مینوں بھی اے دے نال یوسف نہیں مل جانا پر چلو یوسف دے خریداراں چے نا تے آ جائے گا اللہ اکبر حضرت یوسف علیہ السلام ترازو دے پلڑے دے اندر ادھر سونے تے چاندی دے ڈھیر لائے جا رہے نے درم و دیناراں دے ہیرے جواہرات دے ڈھیر لگائے جا رہے نے حضرت یوسف والا پردہ
زمین تو اٹھدا ہی نہیں ہے۔ اللہ اکبر، اللہ اللہ دا قرآن بولے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِصْرَ لِإِمْرَاتِهِ، عزیز مصر اپنی بیوی نو نال لے کے آیا ہے، تیری بیوی کہندی ایو ہی خریدنا ہے، اسے نو ہی خرید کرنا ہے، کیوں؟ اکرمی مسواہ عسا ان ینفعنا، یا تے آپاں بیچ کے نفع کما لانگے، او نتخذہ والدا، یا اپنے کول اولاد نہیں ہے آپاں انو اب بیٹا ہی بنا لانگے۔ وَقَذَالِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، اللہ فرماندے نے اے اپنیاں سوچ دے بہنے، میں اپنیاں تدبیراں چلا رہے ہوں، میں تے یوسف نو مصر وچ جگہ دینی سی، جگہ دے کے کی کرنا سی، وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، میں یوسف نو خواباں دی تعبیر دا علم بھی عطا کرنا سی۔ غور کریوں سونیا، توجہ کرینا، حضرت یوسف علیہ السلام اللہ اکبر مصر دے اندر پہنچ چکے نے۔ اللہ اکبر بی بی تے حضرت یوسف علیہ السلام نو دا خامد خریدنا چاہتے نے۔ حضرت یوسف فرماندے نے بھی یار جو تمہیں نو خریدنا ہی چاہنا ہے، دنیا دا جتنا مرضی مال و زر دا ڈھیر لگا دے، انج کرنا مقابلے پلڑے دے اندر میرے رب دا نام لکھ کے رکھ دے، میرا وزن ہولا ہی ہولا ہے، میرے رب دے نام دا وزن وزنی ہو جائے گا۔ حضرت یوسف علیہ السلام نو خریدے آتے لے کے گھر اندر آ جاندے نے۔ اللہ اکبر، دن گزر رہے، ایام گزر رہے، اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام دن بدن حسن دے اللہ رب العزت نے بارشاں کر دے پہنے، اور بسرتے ویسے بھی اللہ اکبر کچھ اللہ نے حسن دیاں بارشاں کیتیاں۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام اللہ اکبر جدھر جاندے نے لوگ کھڑو کے ویکھن لگ پیندے نے۔ اللہ نے کڈا سونا بنایا حضرت یوسف علیہ السلام نو۔ میرے پاک پیغمبر فرماندے نے چوتھے آسمان تے میری ملاقات ہوئی نا، حضرت یوسف دے نال تے میں کی ویکھیا، انج لگدا سی جویں پوری دنیا دا ادھا حسن اللہ نے کلے یوسف نو ہی دے چھڑیا، کلے یوسف نو ہی دے چھڑے ہے۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام دن گزر رہے نے، ایام گزر رہے، اللہ رب العزت دا قرآن بولے فرمایا وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ فرماندے نے اسا اپنے یوسف نو پھر کتاب و حکمت دی تعلیم دینا چاہیے۔ 40 سالاں دی عمر نو میرا یوسف پہنچ جاندا ہے، ادھر حضرت یعقوب علیہ السلام کنان دے اندر نے۔ اللہ اکبر، بیندے نے تے یا اصفاہ، بیندے نے اٹھ دے نے تے ہائے یوسف دیاں آوازاں دے رہے نے۔ اللہ اکبر، حضرت یعقوب علیہ السلام نے جس رخ گھیٹوں باپ یوسف نو تے بھائیاں نال رلایا، اس رخ گھیٹوں نبی خدا دے تے گھر وال قدم نہ پایا۔ حضرت یعقوب علیہ السلام نے اوتے ایک چھوٹا جہا حجرہ جنوں بیت الحزن کہندے سن، او دے اندر حضرت یعقوب علیہ السلام ٹھہر جاندے نے۔ اللہ اکبر، اللہ ایتھے حضرت یعقوب علیہ السلام نے علیحدگی اختیار کر لئیے، ان محبتاں بنیامین نال پا لئیاں نے۔ اللہ اکبر، اللہ محبتاں تے بنیامین نال پا لئیاں نے، پر یوسف دیاں تانگاں اتھے ہی لگیاں ہوئیاں نے۔ اللہ اکبر، اللہ جو
मुकाम यूसुफ दा ओ बिनियामीन दा ते नहीं है ना। मगर हजरत याकूब अलैहिस्सलाम बड़ी कोशिश करते ने तसल्लियां देन दी, मगर दिल बेसबरे नू सबर नहीं आ रहा। अल्लाहु अकबर, हत्ता के रो रो करके नबी याकूब ने अपनियां अखां नू सफेद कर लिया, अखां दी रोशनी खत्म हो गई है। हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने इतना गम लिया अपने बेटे यूसुफ दा। अल्लाहु अकबर, इधर हजरत यूसुफ अलैहिस्सलाम भी अल्लाहु अकबर सामने बादशाहां दे दस्तरखान ते बैठे ने, शाही खाने आउंदे ने। अल्लाहु अकबर, इंज लुकमा खान लगदे ने ते अब्बे दा ख्याल आ जांदा है, पता नहीं मेरे अब्बे नू खान वास्ते कुछ लुकमा मिलिया है कि नहीं। इधर हजरत याकूब दे मुहब्बतां दा भी ये आलम है, इंज पानी दा बर्तन पकड़दे ने पीन वास्ते ते रख देंदे ने। अब्बू जी पींदे नहीं हो, पता नहीं मेरे पुत्र यूसुफ नू पानी दा घुट किते मिलिया है कि नहीं, पता नहीं वो किसे कैद दे अंदर है, गुलामियां दे अंदर है। अल्लाहु अकबर, गौर कर सोने, तवज्जो करी ना। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र 40 साल नू पहुंच चुकी। अल्लाह फरमांदे ने फलम्मा बलगा अशुद्धहु आतैनाहु हुक्मन व इल्मा। असा हजरत याकूब यूसुफ अलैहिस्सलाम जिस वक्त अपनी जवानी दियां मंजिलां तय करदे इस उम्र नू पहुंचे, असा इन्हां नू किताब व हिकमत दी तालीम दी। वाकज़ा का नजज़िल मुहसिनीन, असी नेकोकारां नाल इहो जिहा सलूक ही करने आ। अल्लाह फरमांदे ने वरावदतहु लती हुवा फी बैतिहा, वरावदतहु लती हुवा फी बैतिहा अन नफ्सिही वग़ल्लक़तिल अबवाब वकालत हैता लक काला माज़ल्लाह इन्नहु रब्बी अहसन मस्वाय इन्नहु ला युफ्लिहु ज़ालिमून। अल्लाह रब्बुल इज्जत दा कुरान इस बात दा ऐलान फरमा रहे है, फरमाया वरावदतहु लती हुवा फी बैतिहा अन नफ्सिही वरावदतहु लती हुवा फी बैतिहा अन नफ्सिही। हजरत यूसुफ अलैहिस्सलाम नु सुबह शाम देखने वाली इस घर दी औरत जेड़ी अजीज मिस्र दी बीवी है, अल्लाहु अकबर, हजरत यूसुफ अलैहिस्सलाम ते फरेबता हो जाती है। हजरत यूसुफ अलैहिस्सलाम नु बुराई दी दावत दे रही है। हजरत यूसुफ अलैहिस्सलाम इनकार कर दे ने। एक दिन अपनी नुकरानी ते लौंडी दे जरिए अपने खास कमरे दे अंदर हजरत यूसुफ अलैहिस्सलाम नु बुलाया। हजरत यूसुफ अलैहिस्सलाम पहुंचे ने ना, कहन लगी तू मेरा गुलाम है। कहन लगा जी मैं बिल्कुल तुहाडा गुलाम हाँ, मगर मैं अज तक तुहाडी खिदमत अंदर को कमी ते नहीं लेके आया। कहन लगी एक खिदमत अज भी करनी होएगी। फरमाया दसो जड़ी मेरे लायक होएगी करांगा, जड़ी मेरे अहल नहीं मैं वो नहीं करांगा। अल्लाहु अकबर, कहन लगी कालत हैता लक, जरा नजरां ते उठाना। अल्लाह दा कुरान बोले वग़ल्लक़तिल अबवाब, इन्हें सारे दरवाजे बंद करवा दिते ने। दरवाजे बंद कर रही है। हजरत यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने अज ते खिलाफ हकीकती मुआमला के कदी यो जी गल नहीं बनी। अल्लाहु अकबर, हजरत यूसुफ अलैहिस्सलाम नु कह लगी कालत हैता लक, यूसुफ जरा मेरे वल नजरां ते उठाना। हजरत यूसुफ फरमांदे ने काला माज़ल्लाह,
کالا معاذ اللہ بی بی اللہ دی پناہ حضرت یوسف علیہ السلام نو ورغرا رہی ہے اللہ اکبر اللہ کے زلیخا یوسف تیری سندر موج جوانی یوسف آکھے آکے سے دہاڑے رہنی نہیں نشانی کیا زلیخا یوسف میاں نین عجائب تیرے یوسف آکھے خاک ہو جاسن کی تیرے کی میرے بی بی اینا سارے نہیں خاک اندر مل جانے کہ زلیخا یوسف تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں جا مٹی وچ رلیاں کہ زلیخا مکھ تو ساڈا تے حسن نزاکت والا حضرت آکھے ایسے مکھنو تے مل سی اجل پیالا حضرت یوسف علیہ السلام فرماندے نے بی بی اللہ دی پناہ کالا معاذ اللہ اللہ دی پناہ کہنے لگی ہاں میں نو سمجھ آ گئی ہے تینو رب کو ڈر لگ رہے ہیں حضرت یوسف علیہ السلام فرماندے نے بی بی میں نو رب دا ڈر ہے میں نو رب دا خوف ہے کہنے لگی بند کمرے نے تھے تو تے میں فرمایا بی بی جڑا ویکھن والا ہے او دے کولوں کدوں چھپ سکنے انہیں اپنا دوپٹہ پکڑے ہیں اپنی چنی پکڑ دیئے اللہ اکبر اللہ تے لے جا کر کے جڑا بت تے مجسمہ کول پیو دے اوپر سٹ دین دیئے اللہ اکبر اللہ کہنے لگی لے جس بت کولو تینوں شرما آ رہی ہیں یہ اپنی برائی دا شاہد نہیں ہے حضرت یوسف فرمان لگے بی بی تو ہے بت دی گل کرنی ہے اللہ اکبر میں اس بادشاہ دی گل کر رہا ہوں جڑا میرا تے تیرا پوری کائنات دا خالق تے مالک ہے اللہ اکبر اللہ رب العزت دا قرآن بولے والا قد حمت بھی وہم بہا لولا ارى برهان ربی كذلك لنصرف عنه السوء والفحشاء حضرت یوسف علیہ السلام نو اللہ رب العزت نے اپنی ایک نشانی دکھائی ہے وہ نظر پہ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال دوہا منع کریندا تے روندا نال جدائی وہ منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو ایسے ہی گلوں پئی جدائی تو پھر نہ ملیا منو ہاتھ یوسف دے سینے اوپر تے رکھے باپ پیارے او جد میری نو داغ نہ لاوی اوے جد میری نو داغ نہ لاوی اے فرزند پیارے حضرت یوسف علیہ السلام نے جس وقت معاملہ دیکھے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام فرماندے نے اللہ سونے ان کیویں نہ کیویں اس کمرے دے وچوں مینوں باہر کڈ دے اللہ اکبر مگر زلیخا پوری تلی ہوئی ہے کہ اج یوسف نو میں جناب برائی تے آمادہ کرنا ہے حضرت یوسف علیہ السلام فرماندے نے چھوڑ پلا میں باہر جاواں
نہ کر خوار زلیخا حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخا تیرا جد پیغمبر آپ پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا حضرت یوسف علیہ السلام اللہ دا قرآن بولے فرمایا وَاسْتَبَقَ الْبَابَ حضرت یوسف علیہ السلام دروازے وال دوڑ دینے اللہ اکبر لا غور کریوں سونیا توجہ کرین حضرت یوسف علیہ السلام جدو دروازے وال دوڑے نہ فرمایا وَقَدَّتْ قَمِيصَهُ مِن دُبُرٍ وَأَلْقَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَن يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ حضرت یوسف علیہ السلام بھی دوڑ دینے تے زلیخا بھی دوڑ رہی ہے اللہ فرمان دینے یوسف ذرا دوڑتے صحیح نا اللہ اینے دروازے نے فرمایا یوسف دوڑنا تیرا کام ہے او دروازیاں والی او دے کئی دروازے تو ایک والا ہے تیرا ایک کوئی بو ہے اللہ اکبر اللہ فرمان دینے یوسف ذرا دوڑتے صحیح نا حضرت یوسف علیہ السلام دوڑے نا انج دروازے اپنے آپ ہی کھل دے جان دینے جدو مین دروازے تے پہنچے دروازہ کھلیا تے سامنے عزیز مصر نو کھڑا ویکھیا بی بی نے نالی پینترا بدل دیتا کہندی قالت ما جزاؤ قالت ما جزاؤ من اراد بی اہلک سوءا الا ان یسجن او عذاب علیم کہنے لگی عزیز مصر او دا کی علاج ہے او دی کی سزائے اللہ اکبر اللہ قالت ما جزاؤ او دی کی سزائے من اراد بی اہلک سوءا جیڑا تیری بیوی دے بارے برا خیال کرے الا ان یسجن آپ پہ سزا بھی دے رہی الا ان یسجن یا انہوں قید کر دیں او عذاب علیم یا پھر انہوں کوڑے مار کے دردناک عذاب دیتا جائے انہوں سزا دیتی جائے حضرت یوسف علیہ السلام نے ویکھیا اندر کی سی بار کی بن گیا ہے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام فرمان دینے قالا ہیا راودتنی عن نفسی عزیز مصر اے تیری بیوی میں نو برگلا رہی سی اے تیری بیوی میں نو برگلا رہی سی حضرت یوسف علیہ السلام نو کہنے لگا اللہ اکبر اللہ تیرے کول کی ثبوت ہے کوئی دلیل دے اللہ کوئی گواہ پیش کرنا حضرت یوسف علیہ السلام فرمان دینے بھی میرا تے گواہ کوئی نہیں کہنے لگا جے گواہ کوئی نہیں تے پھر مار کھان واسطے تیار ہو جا اللہ اکبر حضرت یوسف علیہ السلام عرصہ والے رب کے التجامہ کر دینے اللہ جے اوتھے گناہ کو لو بچایا ہی اللہ جی عزت دیاں بھی پاس نہ کر لیں اللہ رب العزت نے پھر حفاظت نہ کی تیاں قرآن بولے فرمایا وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا انہا گھر والے بھی جو ایک بچے نے گواہی دی تھی وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا وہ بچہ گواہی دے رہا کی کہندہ ان کان قمیصہ قد من قبل فصدقت وَهُوَ من القاذبین وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ
بچہ کہنے لگا عزیز مصر ویکھی ظلم نہ کر بمی، زیادتی نہ کر بمی، اللہ اکبر، لا نتیجے تے پہنچنا چاہنا ہے، فیصلہ کرنا چاہنا ہے تے تینوں میں دساں، اللہ اکبر اللہ، جے تاں یوسف دی قمیض اگوں پھٹیے تے یوسف جھوٹا تے زلیخا سچی، جے دی قمیض اگوں پھٹیے تے پھر یوسف جھوٹا زلیخا سچی، تے جے اگر یوسف دی قمیض پچھو پھٹیے تے پھر یوسف سچائی تے زلیخا جھوٹی ہے، پھر زلیخا جھوٹی ہے۔ جدو حضرت یوسف علیہ السلام دوڑے نا، اللہ اکبر، زلیخا نے پچھو پکڑن واسطے ہاتھ پایا حضرت یوسف دی قمیض نو، ان قمیض پھٹ گئی۔ اللہ دا قرآن کہیں دے اللہ اکبر، فلما را قمیصہ قد من دبر قال انہو من قیدکن ان قیدکن عظیم۔ اللہ اکبر، جدو قمیض ویکھی نا یوسف دی پچھو پھٹی، اگے کوڑے مارن واسطے تیار سی، سزاواں دین واسطے تیار سی، اور اپنی بیوی نو کہندا نہیں بڑا وڈا دھوکھا دیتا ہی مینوں، بڑا وڈا فریب کمایا ہی میرے نال، اللہ اکبر اللہ۔ تے ہن رن مرید کی کہندا یوسف عارض عن ھذا، یوسف یار اس گل نو دفع مار، اس گل نو دفع مارو، اگر میرے یوسف دی گواہی عرشاں والا رب نہ دواندا، اللہ اکبر اللہ، تے سلاخاں بھی جیل دیاں حاضر سن تے کوڑے بھی موجود سن، مگر گل جدو گھر نو آ گئی ہے ادو کہندا ہے یوسف عارض عن ھذا، یوسف یار ان کہانی نو دفع کر دے، چھڑ دے اس گل نو، واستغفری لذنبک انک کنت من الخاطئین، جا کے معافی مانگ اپنے رب کو، تو ہی گناہگار ہے، تو ہی سزاوار ہے۔ اللہ اکبر اللہ، حضرت یوسف علیہ السلام نو رب نے چنگل چو بچایا ہے، اگے حالات کیا بنے اللہ دا قرآن بیان کر رہے اور تاریخ بیان کر دی، انشاءاللہ زندگی رہی اگلے خطبہ جمعۃ المبارک اندر عرض کریں گے۔ اللہ کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے۔